لو جی میرے سنگیو تے بیلیو، جیہڑا نا پہلا کالم نا ویڈیو دا آغاز بسم اللہ الرحمن الرحیم، اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ سوری، الحمدللہ آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے سنگیو۔ ہاں جی، پہلاں تہانوں میں دسنا جی، ایہدیاں شرارتاں دیکھ لو تسی سویرے سویرے۔ تے ایہہ بہت تنگ کردی ہے ڈیڈی نوں، آہندی ہے، "ڈیڈی، میں بہت شرارتیں کرتی ہوں۔" تے اج ڈیڈی دی طبیعت نہیں ٹھیک، ایہہ فیر وی تنگ کر رہی ہے۔ میرے کول کھلون نہیں پیا ہوندا، دیکھ لو میں ہل رہیا۔ راتی تسی ویڈیو میری آلریڈی دیکھ چکے ہو، جیہڑی میں اپنے کزن دے بیٹے دی ڈھولکی تے گیا ساں، اتھوں راتی واپس آیا، یقین مان لو تے سرگی ٹائم اتنی طبیعت خراب ہو گئی ہے، بخار، جسم میرا دکھدا پیا۔ ایہہ پٹھے جیہڑے نا درد، کوئی نہیں، آئس کریم لے کے آنی، بس ادھر بیٹھ، 1 منٹ ادھر بیٹھ توں۔ تے یقین مان لو کہ اتنی طبیعت میری خراب ہو گئی ہے، اپسیٹ ہو گئی ہے کہ وی تہانوں میں دس نہیں سکدا۔ سمجھ لگی جے کہ وی ایہہ اکدم ہی ریشہ چیسٹ اپر، زکام، کھانسی تے جناب عالی کہ وی جیہڑا نا بخار، ایہہ پٹھیاں وچ درد۔ میں اج فیضان وی سکول نہیں چھوڑ کے آیا، وسیم چھوڑ کے آیا۔ یقین مان لو میں ایہہ ہن مساں منجی توں اٹھیا جے، بڑا ہی اوکھا، اوہ وی پرندیاں واسطے کہ وی میرے علاوہ انہاں نوں کوئی وی نہیں دانا شانا دے سکدا، کیونکہ میں ہی ساری انہاں دی ایڈجسٹمنٹ کر سکنا۔ تے باقی جیہڑا دعا شعا کرو، اللہ پاک خیر کرے۔ اج فیر رات نوں تہانوں پتہ، اج کل جیہڑی ویڈیو تسی دیکھ چکے ہو، اوہ لڑکے والیاں دی سائیڈ تے ڈھولک سی، اج جیہڑی ہے نا اوہ لڑکی والیاں دی سائیڈ تے ڈھولکی ہے۔ تے اتھے فنکشن ہے تے اج میں ہن چلنا دانا پا کے ڈاکٹر نوں جا کے کوئی ٹیکہ شیکہ لوانا، دوائی لینا۔ دعا کرو صحت یابی ہوگی۔ جے میری طبیعت سیٹ ہوئی جائے، حساب ہویا، فیر تے میرے کول کھلون وی نہیں ہو رہیا۔ میری آواز توں تہانوں ساریاں نوں اندازہ ہو گیا ہوئے گا۔ تے سارے دعا شعا کرو، جے طبیعت سیٹ ہوئی، فیر راتی انشاءاللہ تعالیٰ لڑکیاں دی سائیڈ تے ڈھولک تے جاواں گے تے تہانوں اتھے وی انشاءاللہ سارا موومنٹ دکھاواں گے۔ تے میں اٹھ گیا، میں کہیا میں جا کے دکان تے بہہ جاواں گا۔ گھر رہنا تے انہاں نے مینوں بڑا بے زار کرنا ہے، بڑا ہی بے زار کرنا ہے، کیونکہ میرے کول بہن نہیں پیا ہوندا۔ 2 hours later. اے لو ہاں جی، چیک کرو، دوائیاں آ گئیاں جے۔ اوئے ہوئے ہوئے، اک ایہہ جے گولیاں، ادھروں ایہہ جے گولیاں۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ڈاکٹر صاحب آہندے نیں کہ وی بڑا تیز بخار ہویا ہے۔ میں کہیا ڈاکٹر صاحب، کوئی سمجھ نہیں لگی، راتی ویاہ تے گیا تے اچانک اکدم ہی کم خراب ہو گیا۔ تے لے کے آیا تے میں کہیا کیوں نہ تہاڈے نال تھوڑی جیہیاں گلاں باتاں کر لاں، تہاڈے نال گفتگو کر کے نا ذرا میں فریش ہو جانا۔ تے میں کہیا چلو راتی کے وی ہن ڈاکٹر صاحب دی وی ساری سچویشن اپنے بھین بھراواں نوں دسیے۔ تے جناب دوائی لے آیا جو نا ہے، بخار بڑا تیز ہے تے وی انفیکشن ہو گیا یا تہانوں اتھے ٹھنڈ لگ گئی۔ میں پتہ نہیں ڈاکٹر صاحب کی چکر ہے، ایسی کوئی گل تے نہیں ہے، پر واللہ عالم بہانہ ہی بندا۔ جدوں بیماری آندی ہے یا کوئی مصیبت پریشانی آندی ہے نا، اک بہانہ ہی بندا بس سنگیو۔ تے بس تہاڈے نال ہن اس ٹائم گفتگو کرنے دا مقصد ایہہ سی کہ میرے کول، یقین مان لو، بانہہ ایویں نہیں پئی کرن ہوندی جس طرح میں موبائل پکڑیا ہے۔ تے میرے کول بہن نہیں پیندا۔ میں مساں ہی ڈاکٹر صاحب کول ٹیکہ لوا کے آیا اسے بانہہ تے، تے نال دوائی لے کے آئے، دوائی کھادی ہے۔ تے میں تہاڈے نال گفتگو کرنا کہ دعاواں یاد رکھیو۔ تے انشاءاللہ تعالیٰ اللہ خیر کیتی، 11 ہو گئے، جے مینوں آرام آ گیا تے شام نوں انشاءاللہ کنٹینیو ہوئے گا اتھے ولاگ، نہیں تے معذرت۔ کہ وی دعاواں یاد رکھو، خصوصی دعاواں یاد رکھو، کیونکہ تہانوں پتہ ہے ویاہ سٹارٹ ہے، ہن جمعے تک جیہڑا نا اسی بزی آں، اگوں فیر ہور ویاہ سٹارٹ ہو جانے۔ تے باقی اللہ پاک خیر کرے تے دعا شعا کرو۔ لو you ہو گیا۔ Many hours later. ایہہ تکو حلوے دے اپر مربے، اوئے ہوئے ہوئے ہوئے، ایہہ قہوہ بن رہیا جی۔ ایہہ جناب پوڑیاں دا سارا ماحول جے، ایہہ چنے جے، ایہہ چیک کرو چنے VIP۔ تے جناب ایہہ حلوہ VIP، اوئے ہوئے ہوئے ہوئے۔ ماشاءاللہ۔ تے نال سرکار ایہہ میوہ جات سارا ایہدے اپر جانا جے، تسی آکھو گے کیا بات ہے۔ تے لو جناب، اسی پہنچ آئے آں الحمدللہ۔ لو ہاں سنگیو، جگاڑ چلا لیا اساں، لائٹ لا لئی اتھوں، بلب وی چلا۔ قہوے دی خوشبو کام جے کو نہیں آئی۔ لو جناب، ایہہ تکو قہوہ بن رہیا ہے، بہترین VIP قسم دا۔ کامو صاحب بنا رہے نیں، ہور کوئی وی نہیں بنا رہیا۔ ایہہ صرف اور صرف اونلی کامو بنا رہیا ہے قہوہ، VIP، VIP قہوہ۔ جناب، لائیو ٹیلی کاسٹ چل رہی ہے، الحمدللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مٹھا ٹھیک ہے، پر ایہہ قہوہ میرا دل ہے پا دیو وچ ہور۔ کوڑا کوئی نہیں جے ذرا؟ اچھا، اچھا، فیر ٹھیک اے۔ مٹھا ٹھیک اے۔ شکیل صاحب، اسی جگاڑ چلا لیا۔ لے کے آمدن پئے۔ چلو۔ تے لو جی سرکار، کم سٹارٹ اے تے باہر کوئی ڈھول شول وج رہے نیں، کوئی نہیں؟ ڈھول شول وج رہے نیں۔ آ گئی تے شروع کیتا نا، ڈھول ماردے وی آ کے تے مڑے۔ آواز تے کوئی نہیں پئی آندی۔ اچھا، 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 لو جی، مڑے والے آ گئے جی۔ تے سرکار جیہڑا نا تہانوں دکھانے آں، VIP قسم ماحول اے جناب۔ ماشاءاللہ۔ نہیں، میں دیکھنا نا ایہہ ویڈیو، ماشاءاللہ۔ لو جناب۔ لو ہاں جناب، وی ماحول پا۔ لو ہاں سنگیو بیلیو، لو جی، VIP قہوہ ہو گیا تیار سرکار، خوشبوواں دے ہولے۔ میں نا جی، کیا بات اے، کیا بات اے، کیا بات اے۔ واہ جی واہ۔ ایہہ لو ہاں جناب، ایہدے چ آئے گا قہوہ۔ کامو صاحب نے VIP قہوہ بنا دتا اے۔ میں ہاں جی، کیا بات اے، کیا بات اے۔ ہن قہوے نوں اسی ڈرمی دے وچ شفٹ کر رہے آں۔ لو ہاں جی۔ بسم اللہ۔ بسم اللہ۔ ماشاءاللہ۔ VIP، VIP۔ بسم اللہ۔ لو جی جناب، ایہہ ہو گیا جی قہوہ بند، VIP قسم۔ لو جی، قہوہ ہو گیا تیار۔ سنگیو، میں تے بار بار آ کے نا ایتھوں کوپا چک کے نا کھاندا جی، بڑا مزہ آندا اے۔ اور وسیم صاحب قہوہ شہوہ سنبھال رہے نیں۔ ایہہ چنیاں نوں پر فیر گرم کیتا جائے گا VIP قسم دا۔ لو ہاں جناب، چیک کرو جناب تسی۔ چنیاں نوں اک وار فیر جیہڑا نا گرم کیتا جا رہیا اے۔ اس توں بعد جیہڑا نا ایہدے اپر فیر کڑاہی آ جائے گی پوڑیاں فرائی کرنے والی، تے فیر سرکار انشاءاللہ تہانوں نال نال سارا اپڈیٹ دیاں گے اللہ دے حکم نال۔ تسی دیکھنا اے کہ لائیو ٹیلی کاسٹ ہوگا۔ ایہہ پئے جے ڈونگے۔ ایہہ ڈونگیاں وچ چنے وی تے ڈونگیاں وچ ای پا دیو تسی۔ ڈونگے ہن، واہوا ڈونگے پئے ہن۔ ایہہ کامو صاحب دے زیر پرستی سارا کم ہو رہیا جی۔ تے سارا ڈھوک جمعہ جہلم ایہناں نوں جاندا سرکار۔ چنیاں نوں اُبالا آ گیا جی، واہ، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ VIP، VIP کم۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تھوڑا جیہا باہر، ایہہ وسیم صاحب گپ شپ لا رہے نیں۔ اسی چلنے آں باہر، دیکھنے آں کہ بھئی کے ماحول اے، کوئی ڈھول شول آواز ہن آندی پئی ہونی اے، ڈھول شول آ رہے نیں۔ جیہڑی اج کڑی والی طرف جیہڑی اے نا ڈھولکی اے نا، تے مڑے والے ہن آئے ڈھول شول لے کے پورے بھاراں نال۔ تے جناب، ماحول تسی ایہناں دناں چ تسی میرے ولاگ انجوائے کرنے نیں، ڈھولکیاں، مہندی، برات، ولیمہ، فیر اس توں بعد تھوڑا جیہا گیپ اے، فیر ویاہ شادیاں شروع ہو جانیاں۔ تے تہانوں بڑیاں شادیاں ایتھے وکھانیاں ماموں پاکستانی نے کہ تسی خوش ہو جانا، فریش ہو جانا تسی قسم نال۔ لو ہاں جناب، چیک کرو۔ گھیو جا رہے جے پیکٹاں دے پیکٹ ہے، تکو تسی۔ VIP قسم دا گھیو۔ ایہہ طریقہ چیک کرو کم دا تسی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ کم آہندا ضائع نہیں کرنا ذرا۔ ایہہ چولہا ہو گیا تیز۔ چاچے واسطے کرسی لے آنی ہے، چاچے واسطے کرسی تے آوے۔ ہن کیا نا شکیل؟ بس جی، ایہہ 5 منٹ دی گیم ہے۔ کڑاہی گرم ہو جانی ہے تے پوڑیاں دی تلائی شروع ہو جانی ہے انشاءاللہ۔ ایہہ لو، ننگے ہو گئے نے۔ اوہ ایہہ کم صاحب نے کم جو کر چھوڑیا جی۔ بس گھیو گرم ہونے دیر ہے۔ سرکار پوڑیاں جیہڑیاں ہو جانیاں سٹارٹ VIP قسم دیاں۔ لو جناب، کامو صاحب نے کم جو کر چھوڑیا جی، پوڑیاں سٹنیاں شروع کر دتیاں جی۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ میں نا جی، کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ، ماشاءاللہ۔ گھیو ہو گیا گرم صحیح۔ تے بابا جی پوڑیاں جیہڑیاں نا جو ہو گئیاں جو۔ کیا بات ہے جی، کیا بات ہے، کیا بات ہے جی۔ سرکار لائیو ٹیلی کاسٹ چل رہیا تہاڈیاں اکھاں دے سامنے، ماموں پاکستانی تہانوں دکھا رہیا کہ پوڑی حلوہ سرکار تیار ہو رہیا ہے، VIP، VIP۔ انشاءاللہ تعالیٰ پوڑیاں تیار ہو رہیاں تے بس پہلاں اسی لیڈیز نوں کھواں گے، اس توں بعد فیر جینٹس نوں انشاءاللہ تعالیٰ۔ گرما گرم، گرما گرم انشاءاللہ۔ ایہہ چیک کرو تسی سرکار۔ میں نا جی، کیا بات ہے، کیا بات ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا بات ہے جی، چس ہو رہی ہے۔ لو جی، ساڈے حبیب صاحب آ گئے، حبیب صاحب آ گئے نیں۔ ایہہ زیر نگرانی انہاں دا ہوئے گا سارا کم۔ ایہہ حبیب صاحب آ گئے ساڈے سرکار۔ ایہہ لو جناب، ایہہ جناب ساڈے شہنشاہ صاحب وی آ گئے ماشاءاللہ۔ ہاں جی، عروج ساڈی ماشاءاللہ۔ پوڑیاں کھا آئی او؟ ہیں؟ مزہ آیا؟ کتنی کھائی ہے؟ اک خالی؟ او جا اللہ دے بندے، آہدی اے جی اک پوڑی کھادی اے۔ تے سرکار ماشاءاللہ ماحول بھخیا اے۔ سب توں پہلاں اسی لیڈیز نوں اسی فارغ کیتا اے۔ انشاءاللہ تعالیٰ لیڈیز کھا پی لون تے فیر اللہ خیر کیتی، انشاءاللہ تعالیٰ مرد آون گے، فیر تہانوں پورا چل دکھانے آں۔ میں نا جی ماشاءاللہ کامو صاحب بہترین، لو you. ماشاءاللہ، ماشاءاللہ، بہترین۔ لو ہاں جی سرکار۔ آئے، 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 آئے۔ لو جناب، تے مڑے آ گئے جے سارے اندر۔ ہن لیڈیز جیہڑی آ اوہ کھا کے فارغ ہو چکی ہن۔ تے لیڈیز نوں جناب اساں پہلاں ہی فارغ کر چھوڑیا کھلا پلا کے کہ فیر لیڈیز ڈھولکیاں ماردے رہن، سردی ہے، بچے نکے نکے نال ہوندے نیں، انہاں نوں اسی کھلا پلا کے فارغ کر کے بھیج چھوڑیا۔ ہن اسی مڑیاں نوں، جینٹس وغیرہ کھلاواں گے سکون ماحول وچ تے آپے وی کھاواں گے تے نال تہانوں وی سارا نال نال ماحول دساں گے جناب کہ بھئی جیہڑا نا کیسا ماحول ہے، VIP live. اور ٹھنڈیاں پوڑیاں دینیاں ہی عوام نوں کھوانیاں، گرما گرم اور فریش پوڑیاں تے لوکی کھاون تے انجوائمنٹ کرن۔ ہاں، کیا بات ہے جی۔ تک کامو صاحب نے گھیو وچ ہور ساڑ دتا ہے، تڑکا لا دتا ہے۔ ایہہ تکو عوام آ گئی ہے بابا جی، عوام آ گئی ہے بابا جی۔ میں نا جی، کیا بات ہے، کیا بات ہے۔ گرما گرم ماحول، گرما گرم VIP۔ VIP، VIP۔ ہاں۔ لو جناب، ایہہ ساڈے قدیر صاحب کھلوتے نیں ایدھر۔ تے ماشاءاللہ، ایہہ مہمانِ خصوصی ساڈے، ماشاءاللہ۔ تے جناب، ایدھر کامو صاحب نے کم چکیا اے۔ تے جناب، ایدھر جی لائیو پوری ٹیلی کاسٹ، بہترین VIP قسم دے۔ ایہہ ساڈے، اوہ آ لگے نا، آ لگے، سال اے۔ وعلیکم السلام۔ ہیلو، ہاں۔ کامو صاحب نے مچ لاتا VIP قسم دا۔ واہ، سبحان اللہ۔ ایہہ ساری جنتا جیہڑی اے نا، تقسیم کرنے والے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ Love you, love you, love you. دیکھو جی، ہال بھر گیا سارا جناب۔ تے جیہڑا کہ لو جناب، میں کھادی تے نہیں ہے۔ لو ہاں جناب، ماشاءاللہ سارے چھک پٹ کے رکھیا لوکاں نے، عوام نے جناب۔ VIP قسم، VIP قسم، سارے انجوائے کر رہے نیں۔ امجد صاحب، مزہ آ رہیا اے؟ ہاں جی، ماشاءاللہ جی، سارے انجوائمنٹ کر رہے نیں، کھا پی رہے نیں۔ تے جناب، سب اوکے دی رپورٹ اے۔ تے رونقاں لگی ہوئیاں جی، جیگو میگو کم ہو رہیا جی۔ لو ہاں جناب، ماشاءاللہ، الحمدللہ، کم جو اے پوڑی بڑی پئی اے جناب، جے چیک کر سکدے او تسی۔ ایہہ پوڑی بڑی پئی اے، پر کم جیہڑا نا مک گیا۔ سمجھ لگی جی؟ میں نا جی لو you ہو گیا، میں نا جی مزہ، تہاڈے سامنے پروف لبھے۔ لو جی، کامو دے سامنے ساریاں نوں پروف اوکے ہونا چاہیدا اے۔ تے باقی جی بڑا مزہ آیا، لیڈیز نے بہت پسند کیتیاں گرما گرم سب نے، کیونکہ گرم گرم چیز دا جیہڑا نشہ نا، اوہ اپنا ہی نشہ اے۔ تے ایہہ سب جیہڑے ہن باقی مڑے برتان رہ گئے سن، اوہ جناب کھا رہے نیں۔ تے اسی وی کھا کے دیکھنے آں کہ بھئی کیسا نشہ اے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اوئے ہوئے۔ بابا جی۔ بچ جاؤ، بچ جاؤ، بچ جاؤ۔ نا جی، کے وجہ ہوئی اے، تھک گئے او؟ ماشاءاللہ، مزہ آیا اے؟ کامو نوں کہو جی، کامو صاحب آیا تک لو۔ ایس بندے نے پاس کر دتیاں۔ بہت ٹیسٹی، بہت نائس۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تہانوں مزہ آیا جی؟ اینڈ واہ، واہ۔ ہاں جی وکی جی، کیسیاں سن؟ کیا بات ہے، مزہ آ گیا۔ چل۔ لو جی، کامو جی صاحب نے تعریفاں، تسی دسو جی، کیسی؟ بہترین۔ ہر بندے نے تعریف کر چھڈی اے۔ لو جی، تے ہن اسی سرکار جیہڑا اے کھا پی لویے تھوڑی جیہی، تے فیر اینڈ تے تہانوں جیہڑا نا ماحول دکھانے آں۔ جیہڑا ہن ساڈا ٹچ رہ گیا نا، ہن اسی کھا لئیے تے ٹھنڈی ہو گئے، ساریاں نوں گرم کھوا کھوا کے۔ آپے اسی اگے ہی بیمار آں، تہانوں پتہ اے طبیعت بڑی خراب سی، تے مساں تھوڑی ٹھیک ہوئی اے، تے ایہناں وچ ٹھنڈیاں کھا کے ہور کم خراب ہو گیا۔ 2 hours later. لو جناب، قہوہ چل رہیا جی پوڑیاں توں بعد، کیونکہ ٹھنڈا کھا کے نا ایہنے ہی ہضم کرنا۔ ایسا ہی آ۔ تے بھائی کھا بیٹھے ہو۔ باقی ماشاءاللہ جی بہت اچھا ماحول ہو گیا الحمدللہ۔ جیہڑا جی اللہ پاک دا کرم اے، شکر اے اس ذات دا مالک دا کہ سارے کھا پی بیٹھے نیں، ٹیبل خالی ہو گئے، سب لیڈیز جینٹس سب فارغ الحمدللہ۔ تے مال اجے وی باقی اے۔ ویڈیو پسند اے لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں اتھے اینڈ کر دینے آں نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مس سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ عزت دعا یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you, دعاؤں میں یاد رکھو۔ تے